عاشق نوے او مال خزانے تے تخت حکومت شاہی او دل برباد ایویں دس او جو چورا گل پائی او دل پر باتو ایویں دس دی او جو چورا گل پائی. السلام علیکم ناظرین، میں ہوں محمد فیصل حسین اور آپ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل بپاری ولاگ اور بپاری ولاگ آفیشیل. ناظرین آج ہم ایک نئے کلام کے ساتھ حاضر ہوئے ہیں، کلام میاں محمد بخش کا ہے جو سنائے گا میرے بابا جانی. تو چلیے سنتے ہیں آج کا نیا کلام. کلام سننے سے پہلے اگر آپ ہمارے چینل پہ نئے ہیں تو چینل کو سبسکرائب کریں، لائک کریں، دوستوں کے ساتھ شیئر لازمی کریں. تو چلیے سنتے ہیں آج کا نیا کلام. عشرت عشق سب کچھ لدا تیار نہ اکھی ڈٹھا او جا یار نہ ملے محمد تے کچھ نہیں لگ دا مٹھا او جا جا یار نہ ملے او محمد تے کچھ نہیں لگ دا مٹھا. عاشق نوے او مال خزانے تے تخت حکومت شاہی او دل برباد ایویں دس دی او جو چورا گل پائی او دل پر باتو ایویں دس دی او جو چورا گل پائی جیندے دل اور حب سجن دی او کیوں پیڑ نچلے ہجر فراق کلے جا کھاندا او درداں سی نا سلے کئی مسافر اور راہی اس تو او ہے دور نظاراں مصر شہر دا ہے شہزادا او لالا دا مل جارا او مصر شہر دا ہے شہزادا
لالا دا ولدارا محبوبا دی صورت اتے او سیدا چمکارا عاشق دے دل عشق محمد او ہو سر نیارا عاشق دے دل عشق محمد او ہو سر ایک کالے ایک او سبد کبوتر ایک چٹے بن آئے چٹے کالے ملن محمد ہون کیوں رہا